بڑے اپنے علاقائی وین جناب جہانگیر مخلص صاحب ہوری کردے پئے ہن، تے میں دسنا چاہنا بھئی انہاں دا موجب کون ہے۔ جہانگیر بھائی، ایہہ وین کروائے کہیں ہن؟ کہیں چنگے، کہیں ماڑے کیتن، اتھے حالیاں کیتن۔ کہیں چنگے، کہیں ماڑے کیتن، حالی ڈھونڈ لینن کیہڑن، کھوسے بندن، کون بندن۔ کہیں چنگے، کہیں ماڑے کیتن، اتھے حالیاں پاڑے کیتن، بے دوسا نہ واڑ نوں پٹو، سائیاں آپ اجاڑے کیتن۔ میں دعوت دیساں جناب اج دی اس محفل دے آہری، چوکھا کم کرن والے دسدے مینوں مڑ کے ہی نہیں پئے۔ جناب جعفر صدیقی صاحب نہیں، انہاں دے ناں دی اک تاڑی مارو جیہڑا نہیں آئے۔ جناب الطاف حسین الطاف گگڑانہ صاحب، جناب الطاف حسین الطاف صاحب۔ جی میں سائیں نوکری کریسوں۔ سب توں پہلے بندہ ناچیز الطاف گگڑانے ولوں سامعین محترم، حاضرین محفل، مہمانان گرامی اور میزبان حضرات نوں محبتاں بھریا سلام۔ ٹھڈیوں دوہڑے۔ جینوں پر دے کے پرواز سکھائی آ، جینوں پر دے کے پرواز سکھائی آ تے دسے نال مزاج ہوا دے۔ او اسے اڈدیاں نال بھلا چھوڑے، گر سکھیو نکیاں لا دے۔ مہربانی۔ تے الطاف پہاڑ دی چوٹی توں لدھے ٹکڑے جدن انا دے، اداں وین کفنوں دفناونے پئے، ساہ ہیر کے میت وفا دے۔ دوستو، چوں دینہاں دی زندگی چ دو دینہہ تاں ہر بشر شباب ہنڈھیندا ہے۔ چوں دینہاں دی زندگی چ دو دینہہ تاں ہر بشر شباب ہنڈھیندا ہے۔ کوئی کہیں دے خیال ہنڈھا مردا ہے، کوئی کہیں دے خواب ہنڈھیندا ہے۔ خان جی، کوئی کہیں دے خیال ہنڈھا مردا ہے تے کوئی کہیں دے خواب ہنڈھیندا ہے۔ مقسوم مقدر لیکھ دا لکھیا، ہر دل بے تاب ہنڈھیندا ہے۔ او کوئی کچ الطاف سہائی رکھدا ہے، کوئی در نایاب ہنڈھیندا ہے۔ مہربانی۔ مہر صاحب، ڈنگ ہرن دی ڈھل پئی سجناں دے، تبدیل رویے تھی گئے۔ او بختاں وچ عادی جی جی دے، غرضاں دے سنگ پرنی گئے۔ تے پھکے پئے او سوسنی سنگتاں دے، او رنگ جدن الطاف دسی گئے۔ شینہہ مار وہانے ویلے دے، وین وارثاں دے دفنی گئے۔ ڈھہی دعوت تاں کوڑی دل ریاکاری نہ کر سگیا۔ زمانے دے تونگر دی صداکاری نہ کر سگیا۔ اور پردے تے ضعیف ہک نوں جوان الطاف دسنا ہا، وڈا فنکار ہو کے وی اداکاری نہ کر سگیا۔ کے ہویا ہے، کے ہویا ہے، مت جے لے لئی ای دشمن دیاں نیک صلاحاں دی۔ اوئے او دور وی ہا جد منت منینا ہوں سر کان الطاف دے ہاں دی۔ تے اج پھر پیا ہیں تاں مرضیاں کر، تے یا کر تکمیل کناں دی۔ او توں تاں تورے ہو تیری لج پت وی کدی ہائی مقروض اساں دی۔ آپے رکھ کے جھب جھب چا لیا ہی۔ آپے رکھ کے جھب جھب چا لیا ہی، سر کیوں کمزوریاں باہیں توں۔ او کجھ یاد ہوسی تینوں پنیا ہا، میں منتاں من خنگاہیں توں۔ تے تینوں کیویں اج روندیاں بھانیاں ہن، او کیہڑا ہویا جرم نگاہیں توں؟ لا چھڈیا سوچاں گن زندگی نوں، پچھے کون الطاف بلائیں توں؟ تے ہا سنیا سنگت تے سنگیاں دے ہو ویندن میل قدرتی، جو جیڈا رجھا ای ہووے جاون دا، لگ ونجنا ویل قدرتی۔ تے سنگ سنگویں سین الطاف نہ رہے، اوئے آئے جدن نویل قدرتی، ہن پھگن دے وچ وی جم جاندی اے اکھیاں تے تریل قدرتی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہن پھگن دے وچ وی جم جاندی اے اکھیاں تے تریل قدرتی۔ میرے اک بزرگ بیٹھے نیں، آہندے حکم آ کہ کچ وانگ تریڑ نبھیویاں دی، تیرے تائیں دل صاف اچ پئی اے۔ او میں جو پچھ بیٹھاں، تعویذ نما کیہڑی چیز غلاف اچ پئی اے۔ تے اس جرم سوا کائی دس سگنا اے جو کیہڑی بھل الطاف اچ پئی اے؟ بہوں عرصے بعد خدا دیا بندیا، تیری دس کو کاف اچ پئی اے۔ بڑی مہربانی۔ میرا دعویٰ ہے پیار دے معاملے اچ، مار جی، میرا دعویٰ ہے پیار دے معاملے اچ میتھوں اج تائیں ہوئی کائی بھل نہیں، پر چس کائی نہیں آئی سانگیاں دی، کہیں بشر وی گھتیا مل نہیں۔ بڑی مہربانی۔ چس کائی نہیں آئی سانگیاں دی، کہیں بشر وی گھتیا مل نہیں۔ تے منہ نکلی گل تے کسدا وتیاں، او بدھے قطعاً بے مقصد پل نہیں۔ بھاویں انہاں الطاف تے پتھر وسائے، کہیں سجن نوں ماریا پھل نہیں۔